حسيبا ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي اللهم رب زدني علما اللهم رب زدني عملا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آمنت بالله صدق الله العظيم۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات و تسبیحات اللہ احکم الحاکمین دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام کائنات نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر تے۔ حضرات گرامی، انسان اپنی زندگی دے اندر جو بھی گناہ کردہ ہے یا نیکی کردہ ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے انسان دے کولوں ہون والے گناہ دا سزا اللہ پاک نے جو قیامت والے دن انہوں دینی وہ بیان فرما دیتی ہے۔ اسی طرح بندہ جو نیکی کردہ ہے اس نیکی دا صلہ بھی اللہ پاک نے نبی علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت چو ساڑھے تک پہنچا دیتا ہے۔ ایک حدیث پاک تے غور کرنا، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم معراج تے تشریف لے گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جبرائیل علیہ الصلوۃ والسلام نے ایک مقام تے مینوں لے گئے اور فرمایا کہ اے محبوب پیغمبر جی اس پہاڑی دے اوپر چڑھ جاؤ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ میں جبرائیل نو کیا کہ میں اس پہاڑی تے نہیں چڑھ سکدا۔ آپ فرماندے نے کہ جبرائیل نے پکڑ کے مینوں اس پہاڑی دے اوپر چڑھا دیتا۔ فرمایا کہ میں اس پہاڑی دی دوسری جانب دیکھیا کہ ایک جہنم دا گڑھ ہے، اس دے وچوں ایک خون دی نہر گزر رہی۔
آپ نے فرمایا کہ ایک بندہ اس نہر دے اندر کھڑا ہے، ایک نہر دے کنارے تے کھڑا ہے، کنارے والا پتھر ماردا ہے تے جڑا بندہ نہر دے اندر کھڑا ہے ایدا سر کچلیا جاندا ہے۔ آپ نے فرمایا کہ اس بندے دا سر کچلیا جاندا ہے، پتھر زمین تے گر جاندا ہے، پتھر چلدے چلدے جڑا بندہ کنارے تے کھڑا ہے او دے پیراں دے اندر آندا ہے، ایدا سر پھر ٹھیک ہو جاندا ہے، او دوبارہ پتھر اٹھاندا ہے، دے سر وچ دے ماردا ہے۔ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ یہ معاملہ اس بندے دے نال بار بار کیتا جا رہا ہے۔ فرمایا کہ میں جبرائیل کو سوال کیتا کہ اے جبرائیل ایک کیڑا بندہ ہے جنہوں اتنا دردناک عذاب دیتا جا رہی ہے؟ فرمایا اے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جی، یہ تہاڈی امت دا او بندہ ہے جڑا فجر دی نماز دے ٹائم ستا رہ جاندا سی، اٹھدا نہیں سی، جاگدا نہیں سی، اج اللہ دے فرشتے انہوں جاگ کروا رہے ہیں۔ یعنی فجر دی نماز دے ٹائم سو جانا، ستے رہ جانا، نہ اٹھنا، گناہ نماز نہ پڑھنا، تے اللہ نے اس گناہ دی سزا نبی علیہ الصلوۃ والسلام نو دکھلا دیتی۔ اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آپ نے فرمایا کہ میں اسی جہنم دے اندر ایک اور عجیب منظر دیکھیا کہ ایک بندے نو الٹا لٹکایا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اس بندے دے کن تو لے کے منہ تک فرشتہ ایک سائڈ تے دے منہ نو چیر دیندا ہے، یہ فرشتہ دوسری سائڈ تے جاندا ہے، اسی طرح اس دے منہ نو دوسری سائڈ تو بھی چیر دیندا ہے۔ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرشتہ پہلی سائڈ تے آندا ہے، پہلی سائڈ ٹھیک ہو جاندی، دوسری سائڈ ٹھیک ہو جاندی۔ آپ نے فرمایا کہ اس بندے نو یہ سزا بار بار دیتی جا رہی اور اس بندے نو جہنم دے اندر الٹا لٹکایا گیا ہے۔ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا کہ اس بندے دی چیخو پکار اتنی نکل رہی کہ سارے جہنم دے لوگ اپنا عذاب چھوڑ کے اس بندے دی طرف متوجہ ہو گئے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اس بندے کے دے بارے میں پوچھا جبرائیل کو، کیا جبرائیل ایک کیڑا بندہ ہے؟ سیدنا جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمان لگے اے محبوب پیغمبر جی، تہاڈی امت دا اے او بندہ ہے جڑا لوگاں دی چغلی غیبت کردا سی، اج اللہ دے فرشتے انہوں سزا دے رہے ہیں۔ جہنم دے اندر سب تو بدترین عذاب اس بندے نو دیتا جا رہی ہے جڑا بندہ لوگاں دی چغلی کردا ہے، غیبت کردا ہے، لوگاں دے بارے زبان درازی کردا ہے، اس بندے نو جہنم دے اندر سب تو بدترین سزا دیتی جا رہی۔ گناہ انسان چغلی کردا ہے، غیبت کردا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس دی سزا بیان کر دیتی۔ حضرات گرامی، جو بھی بندہ گناہ کردا ہے یا نیکی کردا ہے، گناہ دی سزا، نیکی دا اجر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیان کر دیتا ہے۔ آج دے اس مختصر خطبہ جمعۃ المبارک دے اندر جس موضوع تے میں بات کرنا چاہنا، ایک ایسی نیکی کہ اگر کریے اللہ پاک اس نیکی دے بدلے دنیا دے اندر بھی رحمت فرما دین گے اور آخرت دے اندر بھی رحمتاں فرما دین گے۔ اگر اس نو نہ کریے، اس دے بدلے اسی نیکی نو گناہ دی طرف لے کے جائیے، پھر بندہ دنیا تے بھی ناکام ہے، ذلیل ہے، خوار ہے، اور آخرت والے دن بھی اس بندے نو اللہ پاک نے ذلیل و خوار کر دینا۔ اس نیکی نو کیا جاندا ہے صلہ رحمی۔ حضرات گرامی، ساڈے عام معاشرے دے اندر صلہ رحمی کینوں کہندے نے؟ اسی صلہ رحمی اس بات نو سمجھنے ہاں کہ اگر اسی کسی بندے دے نال دکھ سکھ دے اندر کوئی کسی وقت دے اندر کوئی ساتھ دیتا ہے، اسی جناب 1000 روپے دے کے آیا تو بندہ سانو 2000 دے کے جاوے، کل نو اگر ساڈے تے کوئی وقت آ جائے تو بندہ سانو 2000 دے کے جاوے، اگر اسی کسی نال نیکی تھوڑی کیتی کل نو ساڈا وقت ہے تو ڈبل نیکی کر کے جاوے، اسی انہوں صلہ رحمی سمجھنے ہاں۔ جبکہ حدیث پاک تے غور کرنا، نبی علیہ الصلوۃ والسلام نے صلہ رحمی کنوں قرار دیتا ہے؟ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی آئے، اے محبوب پیغمبر جی میرے رشتہ دار ظلم کر دینے، زیادتی کر دینے، پریشان کر دینے، ہر دفعہ زیادتی کر جاندے نے، لیکن اے محبوب پیغمبر جی میں معاف کر دینا، صلہ رحمی کرنا، ہر دفعہ انہاں نال پیار محبت دے نال پیش آنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان لگے، آپ نے فرمایا کہ اگر تو صلہ رحمی کرنا ہے، ہر دفعہ پیار محبت نال پیش آنا ہے، فرمایا کہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا کہ تنو جنت دے درمیان دے اندر محل دی ضمانت دے دینا۔ اگر تو ہر دفعہ پیار محبت کرنا ہے، ہر دفعہ صلہ رحمی کرنا ہے، ہر دفعہ جناب اچھائی نال پیش آنا ہے، پھر میں تینو جنت دے درمیان دے اندر محل دی ضمانت دے دینا۔ آئیے اللہ دے قرآن تے غور کرنا،
اللہ پاک نے بڑا پیارا احسن انداز اپنایا ہے اور مسئلہ سمجھایا ہے۔ اللہ دے قرآن تے غور کرنا، اللہ فرماندے نے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَالُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا۔ فرمایا ہے دنیا کائنات دیو لوگوں وَاتَّقُوا اللَّهَ الَّذِي اللہ دے کولوں ڈر جاؤ، اللہ دے کولوں ڈر جاؤ۔ کیڑے اللہ؟ فرمایا تساءلون بہ والارحام، جس رب نے قیامت والے دن صلہ رحمی دے بارے تواڈے کولوں سوال کر لینا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک تے غور کرنا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام فرماندے نے، آپ نے فرمایا اللہ پاک نے جدو زمین و اسمان نو بنا لیا ہے، اللہ پاک نے اپنے عرش نو جناب اسمان تے مستوی کر لیا ہے۔ محبوب پیغمبر فرماندے نے صلہ رحمی نو اللہ نے پیدا فرمایا ہے، اس صلہ رحمی نے اللہ پاک دے عرش دا پایا پکڑ لیا ہے۔ نبی پاک فرماندے نے صلہ رحمی نو اللہ پاک نے فرمایا اے صلہ رحمی کی چاہنی ہے؟ صلہ رحمی کہن لگی اللہ جی تسی مینوں دنیا تے بھیجن لگے ہو، لوگ مینوں توڑ دین گے، جوڑن گے نہیں، ظلم کرن گے، زیادتیاں کرن گے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، آپ نے فرمایا اللہ پاک نے صلہ رحمی نو مخاطب کر کے فرمایا اے صلہ رحمی زمین تے چلی جا، جڑا بندہ ومن وصلغا وصلغ اللہ ومن قطعہا قطعہ اللہ، جڑا بندہ تینوں جوڑے گا میں رب اسمان تے انہوں جوڑ دیاں گا، جڑا تینوں توڑے گا میں رب اسمان تے انہوں توڑ دیاں گا۔ لوگوں صلہ رحمی کرن والا بندہ اللہ پاک ایسے بندے تے اسمان تو رحمتہ دا نزول فرما دیندے نے۔ حدیث پاک تے غور کرنا، نبی علیہ السلام دے صحابی سیدنا عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ مکے چوں نکلن لگے نے، رات دا وقت ہے، اپنی سواری تے سوار ہو گئے نے، تھوڑا جیا سامان رکھ لیا ہے، اپنی بیوی نو پیچھے بٹھا لیا تے اپنے بیٹے نو اگے بٹھا لیا ہے۔ سیدنا عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ مکے چوں نکلن لگے نے، جناب سب تو پہلے ایک بھائی آیا ہے، سکا بھائی آیا تے نے آ کے رستہ روکیا، عبدالرحمن کدھر جا رہے ہو؟ فرمایا نبی پاک دا کلمہ پڑھ لیا ہے، ہجرت کر کے محبوب پیغمبر دے کھول جا رہی ہیں۔ بھائی کہن لگے عبدالرحمن جانا تے چلے جاؤ، اے جڑی اونٹنی تے سوار ہوتے جڑا سامان لے کے جا رہے ہو، اونٹنی بھی میرے باپ دیئے تے سامان بھی میرے باپ دے، اے واپس کر دیو۔ اونٹنی بھی واپس کر دیتی، جناب سامان بھی واپس کر دیتا ہے۔ چند قدم چلے نے تے سیدنا عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ دی بیوی دے بھائی آ گئے نے۔ عبدالرحمن کدھر جا رہے ہو؟ نبی پاک دا کلمہ پڑھ لیا، مکیوں جناب ہجرت کر کے مدینے جا رہے ہیں وہاں۔ کہن لگے عبدالرحمن جانے تے چلے جاؤ، سنو کوئی تواڈے نال اختلاف نہیں ہے، اے ساڈی ہمشیرہ بھی واپس کر دیو، بیٹا بھی واپس کر دیو، انہاں نو بھی واپس کر دیتا ہے۔ حضرات گرامی سیدنا عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ چند اور قدم اٹھائے نے، سکی ماں نے آ کے رستہ روک لیا ہے۔ ماما دے دل بڑے نرم دل ہویا کر دینے، ماما بیٹیاں دے نال بیٹیاں نال بڑے پیار کر دیاں نے، لیکن آج ایک جناب عجیب ہی واقعہ پیش آن لگیا ہے۔ سکی ماں نے رستہ روکیا تے کہن لگی عبدالرحمن بیٹا کدھر جا رہے ہو؟ فرمان لگے نبی پاک دا کلمہ پڑھ لیا تے نبی پاک دے کول جا رہے ہیں۔ فرمایا جانے تے چلے جاؤ، تواڈے رستے نہیں روک سکدے، توانوں اجازتاں نے نبی پاک دے کول چلے جاؤ، لیکن جڑے تن تے کپڑے نے اے کپڑے میری قیمت دینے، عبدالرحمن کپڑے اتار کے مینوں دے دیو۔ سکی ماں نے رستہ روکیا، کپڑے اتروا لینے۔ سیدنا عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نے مکیوں چلے نے، تن تنہا نے، جناب تن تے کپڑے بھی کوئی نہیں، مدینے پہنچ گئے نے محبوب پیغمبر علیہ السلام دے کول۔
नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तहज्जुद दे वक़्त तशरीफ ले आए ने। मेरे महबूब पैगंबर ने वेख्या मस्जिद के अंदर कोई बंदा बैठा है। नबी पाक फरमांदे ने मन अंता, आन वाले कौन है? फरमाया अना अब्दुर्रहमान इब्न औफ। सोने महबूबा मैं अब्दुर्रहमान बिन औफ हां। नबी पाक फरमांदे ने किवें आए अब्दुर्रहमान बिन औफ? नबी पाक नूं कहन लगे सोने महबूबा मैं सारा कुछ लुटा के आ गया वां, सारा कुछ दे के आ गया। नबी पाक फरमांदे ने अब्दुर्रहमान जे ईमान बचा के आ गए हैं ते अल्लाह पाक तेनू सब कुछ ही नसीब कर देंगे। हजरात एक साइड ते भाइयों ने जनाब सवारी भी वापस ले लीए, मालो दौलत भी वापस ले लिया है, हत्ता के तन दे कपड़े भी उतर गए ने। मेरे महबूब पैगंबर घर तशरीफ ले गए ने। नबी पाक ने टाट उठाया ते सैयदना अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला नु दिता है। सैयदना अब्दुर्रहमान बिन औफ रज़ियल्लाहु ताला ए टाट अपने जिस्म दे ऊपर लपेट लिया, अपना वक्त गुजार रहे ने। वक्त गुजरदे अल्लाह पाक ने रहमतां फरमा दित्तियां ने, मालो दौलत दे नाल नवाज दिता है। अज ओही भाई जनाब दरवाजे ते आ गए ने, अज ओही मां दरवाजे ते आ गई है कि अब्दुर्रहमान गुरबतां बड़ियां आ गईयां ने, दिन बदल गए ने। कदे साडे कोल मालो दौलत सी, अज तेरे कोल आ गया है। अज तेरे कोल सवाल करन आया, अज तेरे कोलों कुछ लैन वास्ते आया। हजरात सहाबी रसूल ने सिला रहमी दी मिसाल ही कायम कर दी है। फरमांदे ने जाओ ए जितना माल रब ने मैनू दिता है विचों इजाजत ने जो लेना चाहते हो सब कुछ ले जाओ। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ मेरे सहाबा, अल्लाह पाक ने अब्दुर्रहमान दियां सिला रहमियां दी वजह तो, इहदे हुस्ने जनाब सलूक दी वजह तो, रिश्तेदारां दे नाल प्यार मुहब्बत दी वजह तो अल्लाह पाक ने इनू मालो दौलत दे नाल नवाज दिता वे। अल्लाह ने इस उत्ते रहमतां फरमा दित्तियां ने। हजरात जेड़ा बंदा लोगां नू माफ कर देंदा है, लोगां नाल सिला रहमियां करदा है, लोगां दे नाल हुस्ने सलूक करदा है, आ जरा गौर करना मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मक्के नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मक्के दे अंदर दाखिल होए ने। नबी अलैहिस्सलातु वस्सलाम फाते मक्का बन के मक्के दे अंदर पहुंच गए ने। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सामने आज सारे काफिर खड़े ने। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा भी मौजूद ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे एक सहाबी कहन लगे ऐ महबूब पैगंबर जी, ए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जी, अल यौम यौमुल मलहमा, अज ते गोश्त दा दिन ने, अज ते काफरां दा गोश्त कर करके ढेर लगा देना है, अज ते खून दियां नदियां बहा देनियां ने। मेरे महबूब पैगंबर फरमांदे ने अल यौम यौमुल मरहमा, ऐ मेरे सहाबा अज ते बड़ा रहम दा दिन ने, अज किसे नाल जुल्म नहीं करना, ज़ियादतियां नहीं करनियां, अज ते बड़ा रहम दा दिन ने। नबी पाक फरमांदे ने मेरे सहाबा बच्चियां नू कुछ ना किया जे, बूढ़ियां नू कुछ ना किया जे, आप फरमांदे ने बीमारां नू कुछ ना किया जे, मासूरां नू कुछ ना किया जे, जड़ा बंदा अबू सुफियान दे घर आ जाए उन्हों कुछ ना किया जे। नबी पाक फरमांदे ने जड़ा बंदा तुहाडे अगे लग के नस पे उन्हों कुछ ना किया जे, जड़ा बंदा तुहाडे कोलों पनाह तलब कर ले उन्हों कुछ ना किया जे। एक सहाबी कहंदे ने सोहणिया महबूबा फिर कह दिओ किसे नू भी कुछ नहीं हो कहना, अज सारियां नू ही माफ कर देना है। नबी पाक फरमांदे ने अल यौम यौमुल मरहमा, अज ते रहम दा दिन ने, अज ते सारियां ते रहम कीते जाने ने, अज ते सारियां नाल सिला रहमियां होनियां ने। हजरात सिला रहमी करन लगे ने मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम। नबी पाक दे सामने एक बंदा आके बैठ गया है, कहंदा सोहणिया महबूबा मैनू कलमा पढ़ाओ। नबी पाक ने कलमा पढ़ाया, कलमा पढ़ लिया है, कहंदा अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। कलमा पढ़ लिया है। इस बंदे ने अपने चेहरे दे उत्ते जनाब कपड़ा लिया होया है, मेरे महबूब पैगंबर दे सामने बैठा है ते कहन लग्या ऐ महबूब पैगंबर जी पहचानिया जे मैं कौन आ, मैं कौन आ, मेरे बारे जान दियो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अल्लाहु आलम, अल्लाह ही तेरे बारे जानदा है कि तेरा चेहरा छुपया तू
کون ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نو کہن لگیا، کہندا اے محبوب پیغمبر جی، جناب دے الفاظ تے غور کرنا، کہن لگیا اے محبوب پیغمبر جی، تواڈی بیٹی دا قاتل میں حبار بن اسود ہاں۔ حبار بن اسود وہ بندہ ہے جدو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ہجرت کر کے مکے چوں نکلیاں نے مدینے جا رہیاں نے، اس ظالم نے نیزہ مارے ہے، نیزہ مار کے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نو زخمی کر دیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جدو سیدہ زینب پہنچیاں نے، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے سینے دے نال لگا لیا ہے۔ نبی پاک فرماندے نے اے میری بیٹی تیرے تے کنے ظلم زیادتیاں کیتیاں نے؟ فرمایا سونیا محبوبہ حبار بن اسود نے مینوں نیزہ ماریا ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے میرے صحابہ حبار بن اسود تو جتھے ملے نو قتل کر دیا جے۔ اے میرے صحابہ حبار بن اسود جتھے انہوں پالو قتل کر دیا جے، حتیٰ کہ میرے محبوب فرماندے نے آپ نے فرمایا اگر تسی بیت اللہ دے اندر بھی پالو تے اتھے بھی انہوں قتل کر دیا جے، اگر غلاف کعبہ جناب پکڑ کے کھڑا ہوئے تے اتھے بھی انہوں قتل کر دیا جے۔ نبی پاک نے اتنے سخت جناب آرڈر جاری کر دیتے نے۔ نبی پاک نو اج کہن لگیا سونے محبوبہ تواڈی بیٹی دا جناب زینب دا قاتل حبار بن اسود آں۔ میرے محبوب پیغمبر دا چہرہ جھک گیا ہے، آپ نے سر مبارک نیچے جھکا لیا، اکھاں چوں آنسو جاری ہو گئے نے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ تلوار نیام چوں نکال کے فرماندے نے سونے محبوبہ اگر اجازت دیو تے اج میں دا سر جناب اتار دیاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عمر رک جا، جے انہیں کلمہ پڑھ لیا ہے تے اج میں اپنی بیٹی دے قاتل نو بھی معاف کر دیتا وے۔ جے انہیں کلمہ پڑھ لیا ہے تے آج میں اپنی بیٹی دے قاتل نو بھی معاف کر دیتا ہے۔ لوگوں صلہ رحمی کرن والا بندہ، لوگاں دے نال حسن سلوک کرن والا بندہ۔ ایک اور حدیث پاک تے غور کرنا، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام زور دی نماز دا وقت ہے، نبی پاک مصلی تے تشریف فرما نے، ایک صحابی اپنے گھر چوں وضو کر کے نکلے نے، وضو کر کے آ رہے نے، بازو نیچے کر دے ہوئے آ رہے نے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آپ فرماندے نے میرے صحابہ اے جڑا بندہ آ رہی ہے اس بندے نو جنت دیاں بشارتاں دے دیو، دس دیو کہ اللہ پاک نے تینو جنت دیاں بشارتاں، جنت دے سرٹیفکیٹ تیرے واسطے جاری کر دیتے نے۔ نال میرے محبوب پیغمبر فرماندے نے میرے صحابہ اس بندے نو کہہ دیو جڑے فرشتہ تیرے واسطے آئے اے فرشتہ زمین تے پہلی دفعہ آیا ہے تے آخری دفعہ آیا ہے۔ یہ فرشتہ زمین تے پہلی دفعہ آیا ہے، آخری دفعہ آیا ہے، دوبارہ اس فرشتے نے زمین تے نہیں آنا، آج پہلی دفعہ آیا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے مبارکباد پیش کر دیتی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دوسرے دن نماز پڑھا رہے نے، اے صحابی آ رہے نے، میرے محبوب پیغمبر فرماندے نے میرے صحابہ اے جڑا بندہ آ رہی ہے انہوں جنت دی بشارت بھی سنا دیو تے نال بھی دس دیو کہ جڑا فرشتہ تیرے واسطے جنت دی بشارت لے کے آیا ہے اے فرشتہ زمین تے پہلی دفعہ آیا ہے تے آخری دفعہ آیا ہے۔ نبی پاک نے دوسرے دن بھی جنت دی بشارت سنا دی تھی۔ تیسرا دن آ گیا، تیسرے دن پھر نبی پاک مصلی تے تشریف فرما نے، صحابی رسول وضو کر کے آ رہے نے، میرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے صحابہ اے جڑا بندہ آ رہی ہے انہوں جنت دی بشارت سنا دیو تے نال دس دیو جڑا فرشتہ تیرے واسطے پیغام لے کے آیا ہے یہ فرشتہ زمین تے پہلی دفعہ آیا ہے تے آخری دفعہ آیا ہے، اس فرشتے نے دوبارہ زمین تے نہیں آنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 3 دن جنت دیاں بشارتاں سنا دیتیاں نے۔ ایک صحابی رات دے وقت عشاء دی نماز تو بعد اس صحابی دے دروازے تے گئے نے، دستک دیتی ہے، دروازہ کھٹکھٹایا ہے، صحابی رسول بیر تشریف لے آئے نے، فرمان لگے میں تیرے گھر 3 دن مہمان ٹھہرنا چاہنا۔ یہ صحابی کہن لگے مینوں منظور ہے۔ صحابی رسول دے گھر دوسرے صحابی نے 3 دن گزارے نے۔ 3 دنوں تو بعد جدو یہ صحابی واپس جان لگے ہے تے جندہ گھر صحابی کہن لگے اللہ دے بندے میں تے بڑا غریب جیا انسان ہاں، میں تے تیری خدمت بھی نہیں کر سکیا، یہ تے دسنا تو جو حاصل کرن آیا سے
کیا حاصل کیتا ہے یا نہیں کیتا؟ صحابی رسول کہن لگے فرماندے نے کہ میں جو حاصل کرن آیا سا دیکھن آیا سا کہ اللہ پاک نے تیرے واسطے الگ الگ جنت دیاں 3 دن کیوں بشارتاں دتیاں نے۔ فرشتہ بھی او آیا ہے جڑا پہلی دفعہ آیا ہے تے آخری دفعہ آیا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی فرمان لگے نے فرماندے نے کہ میرا جناب ایسا اور تے کوئی عمل نہیں ہے جدوں میں رات بستر تے جانا تے اپنے رب نو گواہ بنا کے کہنا اے اللہ اج دے دن جتنے لوگاں نے میرے نال زیادتی کیتی ہے تیری رضا دی خاطر ساریاں نو معاف کر دتا وے، تیری رضا دی خاطر سارے نو معاف کر دیتا ہے۔ اے صحابی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے، میرے محبوب پیغمبر فرماندے نے آپ فرماندے نے صدقہ انہیں سچ کیا ہے وہ رات لوگاں نو معاف کر دیندا ہے۔ انہوں جناب لوگاں نو معاف کرن دی وجہ تو اللہ پاک نے او دے واسطے 3 دن جنت دیاں الگ الگ بشارتاں سنا دتیاں۔ لوگاں نال پیار محبت کرن والا بندہ، لوگاں نال صلہ رحمی کرن والا بندہ اسی تے معاف نہیں کردے۔ ساڈے معاشرے دے اندر تے باپ بیٹے نو وصیت کر کے جاندا ہے میرے بیٹا فلاں ساڈا کچھ نہیں لگدا، فلاں رشتہ دار نو جناب میری چارپائی دے قریب نہ آن دینا، فلاں رشتہ دار نو جناب اسی کچھ نہیں نہ وہ ساڈا لگدا ہے نہ اسی کچھ ہوندے لگدے ہیں نہ او دے ساڈے تعلقات ختم ہو گئے۔ پھر ایسا معاملہ بکھردا ہے، نسلاں برباد ہو جاندیاں نے جناب، نسلاں دے بیڑے غرق ہو جاندے نے۔ ایک جناب چھوٹی جی بات تو چنگاری اٹھ دی اور ساری زندگی ایک باپ اپنے بیٹیاں نو رشتہ داراں دا دشمن بنا کے دنیا تو چلا جاندا ہے۔ حدیث پاک تے غور کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آپ نے فرمایا میرے صحابہ جڑا بندہ کسے نو معاف کر دے وے، کوئی بندہ ظلم کر لے، زیادتی کر لے، پریشان کر لے، آپ فرماندے نے اگر کوئی بندہ انہوں معاف کر دے وے قیامت والا دن ہوئے گا، حدیث قدسی اللہ پاک آسمان تو اعلان کر رہے نے، اللہ فرماندے نے میرے بندے اگر تو لوگاں نو معاف کر دے گا، لوگاں دے نال صلہ رحمی کرے گا، اگر تیری عزت دے اندر کوئی کمی آ جائے گی قیامت والے دن میں رب تیریاں ساریاں عزتیں پوریاں فرما دیاں گا۔ جے تو لوگاں نو معاف کرے گا تیری عزت وچ کمی آ جائے گی، اللہ کہندے نے کہ میں تیری عزت نو قیامت والے دن پوریاں کر دیاں گا، عزت نو پوریاں فرما دیاں گا جے تو لوگاں نال صلہ رحمی کرے گا، لوگاں نال پیار محبت کرن والا بندہ۔ ایک صحابی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے، آندے نے اے محبوب پیغمبر جی میں چاہنا کہ میرا رزق بھی بڑھ جائے تے میری عمر بھی بڑھ جائے، میں نو کوئی ایسا عمل دس دیو، میں رزق بھی بڑھانا چاہنا تے عمر بھی بڑھانا چاہنا، اے محبوب پیغمبر جی تے میں اپنی اولاد دے اندر برکت بھی چاہنا وا، میں 3 کام کرانا چاہنا لیکن عمل میں نو ایک دس دیو، وظیفہ دس دیو، کوئی ایسا عمل دس دیو کہ میں جناب عمل کردہ جاواں، اللہ پاک میری عمر بھی بڑھا دین، رزق دے اندر بھی برکتاں نصیب کر دین، اولاد دے اندر بھی برکتاں دے دین۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اگر تو یہ 3 کم چاہنا میں، آپ نے فرمایا پھر تو لوگاں نال صلہ رحمی کیتا کر، اللہ پاک یہ 3 چیزاں تینوں نصیب فرما دین گے، تو پھر لوگاں نال صلہ رحمی کیتا کر۔ صحابی رسول کہندے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جناب الفاظ، آپ دا حکم، آپ دا فرمان سنے، جس دن نبی پاک دی زبان وچ یہ جملہ سنیا اس تو بعد لوگاں نال صلہ رحمی کیتی، لوگاں نال پیار محبت کیتا ہے، مالک کائنات نے اتنا رزق نصیب کیتا ہے، اتنا رزق دیتا ہے کہ اللہ پاک دا رزق صحابی رسول کہندے نے کہ میرے کو سنبھالیا بھی نہیں سی جاندا، اللہ نے اتنا رزق نصیب فرما دیتا ہے لوگاں دے نال صلہ رحمی کرن دی وجہ تو، پیار محبت کرن دی وجہ تو۔ حضرات جڑا بندہ صلہ رحمی کردا ہے، لوگاں نو معاف کر دیندا ہے، لوگاں دے نال جناب حسن سلوک نال پیش آندا ہے، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آپ نے فرمایا قیامت والا دن ہوئے گا، صلہ رحمی کرن والا بندہ اللہ پاک اس بندے نو بغیر حساب کتاب دے جنت دا داخلہ نصیب فرما دین گے۔ صلہ رحمی کرن والا بندہ، لوگاں نو معاف کر دین والا، اللہ پاک اس بندے نو قیامت والے دن بغیر حساب کتاب دے جنت دا داخلہ نصیب فرما دین گے۔
حضرات صلہ رحمی کرن والا بندہ لوگاں نال پیار کردا ہے، لوگاں نال محبت کردا ہے، لوگاں نال اس نے سلوک نال پیش آندا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی آئے نے، آندے نے اے محبوب پیغمبر جی، اے نبی پاک علیہ الصلوۃ والسلام جی، آپ نو کہن لگے سونیا محبوبا لوگ بڑیاں زیادتیاں کردے نے، ظلم کردے نے، پریشان کردے نے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے تے تو کی کرنا ہے؟ اے محبوب پیغمبر جی میں معاف کر دینا، پیار محبت کرنا، وہ جتنا ظلم تے اتر دے جاندے نے میں پیار دی طرف چلا جانا، وہ جتنیاں زیادتیاں کر دے نے میں برداشت کردا چلا جانا، میں حسن سلوک نال پیش آنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر تو ان الفاظاں دے اندر سچا میں اللہ پاک جنت دے درمیان دے اندر تیرا محل تیار فرما دین گے، اور جس بندے نو اللہ پاک جنت دے اندر محل دے دین گے، حدیث پاک تے غور کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ آخری جنتی جنت دے اندر جائے گا اس بندے نو جہنم وچوں نکالیا جائے گا۔ نبی پاک فرماندے نے بندہ جنت دے دروازے تے پہنچے گا، پیچھے دی طرف دیکھے گا سارے جہنم والے لوگ انہوں دیکھ رہے ہون گے، آگے جنت دے دروازے کھلے نے تے جنت دے سارے لوگ بھی اس بندے نو دیکھ رہے نے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اے بندہ جنت دے دروازے تے رک جائے گا، جنت اللہ پاک دی انسانہ دے نال بھر چکی ہوئے گی، اے بندہ جنت دے دروازے تے کھڑا ہو کے اللہ پاک نو کہے گا اللہم ربی لا تجعلنی اشقا خلقکا، اے اللہ تیری جنت تے انسانہ دے نال بھر چکی ہے، سونے مالکا جنت دے اندر تے گنجائش کوئی نہیں جان دی، ہن جنت والے بھی دیکھ رہے نے جہنم والے بھی دیکھ رہے نے، اے اللہ جی ہن میرے تے رحمت کر دے، انہاں لوگاں دے سامنے مینوں ذلیل نہ کر۔ نبی پاک فرماندے نے اللہ پاک کہن گے اے میرے بندے جا اس جنت دے اندر تینوں ایک عصا دے برابر میں جگہ دے دینا، ایک لاٹھی ایک سوٹی دے برابر جگہ دے دینا۔ نبی پاک فرماندے نے ایک عصا دے برابر جگہ اللہ پاک نے جڑی اس بندے آخری جنتی نو نصیب کرنی ہے، فرمایا 7 اسمان تے 7 زمیناں تو زیادہ ہوئے گی۔ آخری جنتی جڑا جنت جائے گا انہوں 7 اسمان اور 7 زمینہ تو زیادہ جگہ نصیب ہوئے گی، تے جس بندے نو کسی نو معاف کرن دی وجہ تو اللہ تعالیٰ اس بندے واسطے جنت وچ محل تیار فرما دین، اس محل دی کنی شان ہوئے گی، اودیاں کنیاں قدرہ ہون گیاں۔ حضرات لوگوں نو معاف کر دینا، لوگوں نال صلہ رحمی کرنی۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک دفعہ سفر تے جا رہے نے، حضرات اسی تے کسی دا کچھ بھی جناب نہیں ہو چھوڑ دے، اسی تے لوگاں دیاں غیبتاں بھی کر جانے ہیں، چگلیاں بھی کر جانے ہیں، اسی تے لوگاں تے بہتان بھی لگا جانے ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دفعہ سفر تے جا رہے نے، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک جگہ تے پڑاؤ ڈالے ہیں، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، میرے محبوب پیغمبر نے انہاں دی ڈیوٹی لگا دیتی ہے۔ آپ فرماندے نے تساں سونا نہیں ہے، آرام نہیں کرنا، تسی جناب اس پڑاؤ دیر دے گرد چکر لگان دے رہنے، یہ دونوں صحابی پڑاؤ دیر دے گرد چکر لگا رہنے۔ نبی علیہ السلام دے دونوں صحابی چکر لگان دیاں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا غلام سو رہی ہے، اس غلام دے کول پہنچے نے تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے اپنی زبان چو ایک جملہ نکالے ہے، فرماندے نے اے عمر اے بندہ ایویں سو رہی ہے جی میں بندہ گھر سو رہا ہوندا وے، یعنی بڑا پرسکون، کوئی سفر دی جناب ٹینشن پریشانی نہیں، بندہ بڑا پرسکون سو رہا ہے، اے جملہ اپنی زبان چو نکالے ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول تھوڑی دیر تو بعد ایک غلام اٹھ گیا وے، نوکر ملازم اٹھ گیا وے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اس غلام نو، اس ملازم نو، اس نوکر نو کہن لگے جا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول تے محبوب پیغمبر نو جا کے کہہ دے اے نبی پاک جی ساڈے کول روٹی موجود ہے، سالن دے دیو تھوڑا روٹی کھان واسطے۔ محبوب پیغمبر فرماندے نے فرمایا کہ جا کے واپس چلا جا تے اپنے جناب آقا سردار نو کہہ دے، صدیق تے عمر دونوں نو کہہ دے، انہاں نو کہہ دے کہ نبی پاک فرماندے نے تساں کھانا کھا لیا ہے، میں تواڈے سامنے والے دنداں دے اندر گوشت دیکھ رہا ہاں، تساں تے کھانا کھا چکے ہو، میں تواڈے سامنے والے دنداں دے اندر گوشت دیکھ رہا ہوں۔ صحابی رسول نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے
دل دے اندر خیال آیا، ذہن دے اندر خیال پیدا ہویا کھانا اساں کھادا نہیں، نبی پاک فرماندے نے کہ کھانا کھا لیا ہے، اسی تے کھانا کھادا نہیں، بچ گل تے کوئی اور ہے نا، مسئلہ تے کوئی اور پیش آ گیا ہے۔ یہ دونوں صحابی دوڑ دے نبی پاک دے کول آ گئے نے، میرے محبوب پیغمبر نو آ کے صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرماندے نے، فرمان لگے سونیا محبوبہ اساں تے کھانا کھادا نہیں ہے، تسی فرماندے ہو کہ کھانا کھا لیا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آپ فرماندے نے کہ جڑی تسی اپنے بھائی دی غیبت کیتی ہے، اللہ پاک دیو بندے ہو تسی اپنے بھائی دا گوشت کھان دے برابر کم کر لیا وے۔ ملازم نوکر غلام ایک جملہ زبان ہی چوں نکالے ہے، گالی بھی نہیں دیتی، برا بلا بھی نہیں کیا، صرف اتنا کہہ دیتا ہے کہ ایویں سو رہا ہے کہ جی میں بندہ گھر سو رہا ہوندا ہے، بڑا پرسکون ہے، کوئی سفر دی تھکاوٹ ٹینشن پریشانی نہیں، اے جملہ زبان ہی چوں نکالے ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دونوں صحابی کہن لگے سونیا محبوبہ توبہ علینا، ساڑھے بارے اللہ دے کولو توبہ کرو، اللہ سانو معاف کر دے وے۔ محبوب پیغمبر فرما دے نے حضرات جدو کسی نال زیادتی کرنی ہے، ظلم کرنا ہے، کسی نو پریشان کرنا ہے، انہوں پریشان کرن تو پہلے ہے حدیث پاک تے غور کر لینا۔ میرے محبوب پیغمبر فرما دے نے اے صدیق عمر سن لو، جب تک یہ بندہ تانوں معاف نہیں کرے گا اس وقت تک ساری کائنات دا رب بھی تانوں معاف نہیں کرے گا۔ جب تک انہیں معاف نہیں کرنا اس وقت تک اللہ نے بھی تو معاف نہیں کرنا۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ دا غلام نوکر ملازم اپنے غلام دے سامنے ہاتھ بن کے کھڑے ہو گئے نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ اور فرمان لگے فرماندے نے کہ میں نے دنیا تے معاف کر دے، جو تو چاہنا ہے لینا، میرے کولو سوال کر لے میں تینوں دے دینا وا، لیکن قیامت والے دن کدے میرے کولو رب دے سامنے سوال نہ کر لی، اللہ دی عدالت دے اندر میں تیرے سوال دا جواب نہیں دے سکاں گا، اج میں نو دنیا تے معاف کر دے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی نے معافی طلب کی تھی، جدو غلام نے معاف کیتا فرمایا جا جے تو میں نو معاف کر دیتا ہے، دنیا تے میرا معاملہ صاف کر دیتا ہے، پھر جا میں بھی تینوں اس رب دی رضا دی خاطر اج تو بعد آزاد کر دیتا ہوں۔ حضرات لوگاں نال جدو ظلم کرنا ہے، زیادتی کرنی، صلہ رحمی نہیں کرنی، صلہ رحمی کرن والا بندہ تار جائے گا جناب دنیا تے رحمتاں پا جائے گا، اللہ قیامت والے دن بھی رحمتاں دے دین گے۔ جڑا بندہ کسی نال زیادتی کردا ہے ایک ذرے برابر بھی زیادتی کر لئیے اس دا بھی بدلہ دینا پیندا ہے۔ ایک اور حدیث پاک تے غور کرنا، ایک صحابی نے انہاں دی موت دا وقت آ گیا ہے، موت دی کشمکش دے اندر نے اپنے بیٹے نو کہن لگے میرے بیٹے میری سواری میری اونٹنی نو لے کے آؤ میرے کول۔ صحابی رسول دے کول جناب انہاں دی اونٹنی آ گئی ہے، اپنی اونٹنی دے سامنے ہاتھ بن لینے، اونٹنی دے کولوں پہ معافی منگ دینے، فرماندے نے کہ میں تیرے تے سامان بھی رکھ داریاں، میں خود بھی بہندا رہیاں، سفر بھی کر داریاں، میں جناب تینوں چارہ بھی پاندا رہا ماں، کدے میری زبان دے وچوں یا میرے ہاتھ دے نال تینوں کوئی تکلیف پہنچی ہوئے، اللہ دی رضا دی خاطر میں نو دنیا تے معاف کر دیں۔ حضرات تے بے زبانے انہیں تے بولنا بھی نہیں ہے، انہیں جناب انہوں چارہ پائی جاندے نے کم لئی جاندے نے، لیکن آج موت دا وقت ہے صحابی رسول دے ایمان تے غور کرنا کہ قیامت والے دن ادا بدلہ نہیں ہو دیتا جانا، فرماندے نے دنیا تے میں نو معاف کر دے، دنیا تے معاف کر دے۔ حضرات لوگاں دے نال پیار محبت کر لو، صلہ رحمی کر لو، جدوں کسی نال زیادتی کرنی ظلم کرنا ہے کسی نو پریشان کرنا ہے پھر اے ذہن دے اندر رکھ لینا کہ قیامت والا دن بھی آ جانا میں۔ حدیث پاک تے غور کرنا، محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ صلہ رحمی نہیں کردا، لوگاں تے ظلم کردا ہے، زیادتیاں کردا ہے، پریشان کردا ہے، کسی نے ساڑے نال تھوڑی جی زیادتی کر لئی تے اسی ڈبل زیادتی کرنی ہے۔ جناب کے اس معاشرے دے اندر کوئی بندہ کسی دا ایک بندہ مار دے وے تے او انہاں دے چار نہ مار لوے تے سکون نہیں آندا، انہاں دے جناب چار نہ قتل کر لے تے سکون نہیں آندا، کوئی بندہ کسی نو ایک گالی دے دے وے او جب تک انہوں جناب چار گالیاں نہ دے لوے سکون نہیں آ جاندا۔ حضرات گرامی قیامت والا دن کیسا دن ہے؟ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے کول ایک بندہ آیا،
آ کے کہن لگیا اے امام جی فلاں بندہ میں انہوں جناب او دے زبان چو سن کے آ رہی ہاں کہ وہ بندہ تو انہوں گالیاں دے رہی ہے برا بھلا کہہ رہی ہے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ سجدے دے اندر گر گئے نے، سجدہ کیتا ہے جناب سر اٹھایا تے بندہ کہن لگیا اے امام صاحب میں تے تو انہوں تاں دسے ہے کہ چلو میں توڑا گواہ ماں، میں اپنے کنہ دے نال سن کے آ رہا ماں وہ بندہ توڑے بارے برے الفاظ کہہ رہی ہے، آؤ دے کلو بدلہ لے لئیے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرمان لگے، فرمان دے نے جے قیامت دا دن نہ ہوندا تے میں دنیا تے اج ضرور جا کے او دے کلو بدلہ لے لیندا۔ جے قیامت دا دن نہ ہوندا، اللہ پاک نے قیامت دا دن بنایا ہے، اسی دنیا تے ہی بدلے لے کے قیامت بنائی جانے ہاں، اسی آخرت نو بھول گئے، قیامت نو بھول گئے۔ حضرات قیامت والا دن محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے جدو قیامت والا دن ہونے اللہ پاک دے سامنے دو بکریاں لائیاں جان گیاں، ایک بکری دے دنیا تے سینگ ہون گے، ایک دے سینگ نہیں ہون گے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اس سینگاں والی بکری نے دوسری بکری نو ٹکر ماری ہوئے گی، نبی پاک فرماندے نے اللہ پاک دے سینگ اتار کے دوسری بکری نو دے دین گے، او انو ٹکر مارے گی، دونوں بکریاں ختم ہو جان گیاں۔ میرے محبوب پیغمبر دے صحابہ مسکرا پہنے سونے محبوبہ کیسا دن ہے کہ جس دن دو بے زبان دے درمیان بھی فیصلے ہو رہے نے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے میرے صحابہ نبی پاک دی آنکھاں چوں چھم چھم آنسو جاری ہو گئے نے۔ نبی پاک فرماندے نے میرے صحابہ اے تے او دن نے جس دن بے زبانہ دے درمیان بھی فیصلے کیتے جا رہے نے، اے تے او دن نے جس دن بے زبانہ نو بھی جناب حساب و کتاب کیتا جا رہی ہے، ایک ٹکر دے بدلے ٹکر ماری جا رہی ہے۔ نبی پاک فرماندے نے میرے صحابہ اس دن پھر زبان داراں دا کی بنے گا، اس دن انساناں دا کی بنے گا۔ حضرات جڑا بندہ لوگاں دے نال دنیا تے ظلم کردہ ہے، زیادتیاں کردہ ہے، پریشان کردہ ہے، جڑا بندہ کسے بندے نو معاف نہیں کردہ، صلہ رحمیاں نہیں کردہ، اللہ پاک اس بندے دے رزق چوں برکتاں اٹھا لیندے نے، اللہ پاک اس بندے دی اولاد چوں برکت اٹھا لیندے نے، اللہ پاک اس بندے دی اولاد نو اس بندہ نافرمان کر دیندے نے۔ حضرات لوگاں نال صلہ رحمی کیجئے۔ ایک اور حدیث پاک تے غور کرنا، صلہ رحمی کرن والا بندہ اللہ پاک دے کول جدو بندہ سوال کردا ہے، میرے محبوب پیغمبر فرماندے نے آپ نے فرمایا کہ جڑا بندہ لوگاں دے نال صلہ رحمی کردا ہے، لوگاں دے نال حسن سلوک نال پیش آندا ہے، لوگاں دے نال اچھے رویے دے نال پیش آندا ہے، لوگ دے نال ظلم کردے نے، زیادتیاں کردے نے، پریشان کردے نے، ہر دفعہ انو دھوکھا دیندے نے، میرے محبوب پیغمبر فرماندے نے بندہ ہر دفعہ لوگاں نو معاف کردا چلا جاندا ہے۔ آپ فرماندے نے بندہ ہاتھ اٹھاندا ہے دعا واسطے، اے دے ہاتھ بعد اندر نیچے ہوندے نے، اللہ اس بندے دیاں دعاواں پہلے قبول فرما لیندے نے۔ آج ہر بندہ پریشان ہے کہ دعا قبول نہیں ہو رہی، دعا نہیں سنی جا رہی، دعا قبول نہیں ہو رہی۔ حضرات جیسی چاہنے ہوں کہ اللہ پاک ساڑیاں دعاواں نو قبول کر لین، پھر لوگاں دے نال صلہ رحمی کر لئیے، لوگاں دے نال حسن سلوک نال پیش آ جائیے، لوگاں دے نال پیار محبت کر لئیے، لوگاں دے نال اچھا تعلق جناب بنا لئیے، اسی جناب ہاتھ اٹھاواں گے مالک کائنات ساڑیاں دعاواں پوریاں فرما دین گے۔ اور جڑا بندہ جناب اپنی اولاد نو اپنے جان تو بعد جناب یتیم مسکین اولاد نو چھوڑ کے جان والا بندہ، ہر بندے ہر باپ دی خواہش ہے کہ میرا بیٹا خود کفیل ہونا چاہیے ہے، تے جڑا باپ یہ چاہتا ہے کہ میرے مرن تو بعد میرا بیٹا کسی دے سامنے ہاتھ نہ پھیلائے، میرا بیٹا لوگاں دے کولو سوال نہ کرے، کسی دا محتاج نہ رہ جائے۔ میرے محبوب پیغمبر دے کول ایک صحابی آئے نے، اے محبوب پیغمبر جی میں چاہنا کہ میرے مرن تو بعد اللہ پاک میری اولاد تیرا امتا فرما دین۔ نبی پاک فرما دینے تو لوگاں نال صلہ رحمی کر لے، تیرے جان تو بعد اللہ تیری اولاد دا وارث اسمان تے خود ہی بن جائے گا۔ تو صلہ رحمی پھر کر لے، لوگاں نال اس نے سلوک کر لے،
لوگاں نال پیار محبت کر لے۔ حضرات اے جہان مٹھا اگلا کنے ڈٹھا، اے جملہ کہنا تے بڑا سوکھ ہے، اے جملہ زبان چوں نکالنا تے بڑا سوکھ ہے، لیکن قیامت دا دن بڑا دردناک دن نے۔ اس دن زبان چوں نکلن والے ایک ایک جملے دا حساب دینا پے گا، اور اللہ تعالیٰ نے قرآن دے اندر بیان فرما دیتا ہے، فرمایا وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ۔ آج تنہائی دے اندر بیٹھ کے، آج الگ بیٹھ کے، آج دو بندے بہ جاندے نے، چار بہ جاندے نے، 10 بہ جاندے نے، کسے دے بارے کوئی پلاننگ کر لیندے نے، انہوں مار دینے، ختم کر دینے، قتل کر دینے۔ حضرات اس بندے نو ختم کر دیتا جاندہ ہے، انہوں مار دیتا جاندہ ہے، کسے نو نہیں پتا چلدا کہ مارن والا کون ہے تے مروان والا کون ہے۔ یہ جناب کس وجہ تو اس بندے نو مار دیتا گیا نہیں پتا چلیا، لیکن مالک کائنات فرماندے نے ایک ویڈیو بن رہی ہے، ایک کتاب لکھی جا رہی ہے، جدو قیامت والا دن ہونے وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ، مجرم لوگ اس کتاب دے اندر دیکھن گے تے پتہ کی کہن گے، اللہ فرماندے نے یا ویلتنا ما لہذا الکتاب، اپنی کتاب نو سامنے بیک کے کہن گے ہائے افسوس اس کتاب نو کی ہو گیا ہے، ما لہذا الکتاب لا یغادر صغیرتا ولا کبیرتا، اس کتاب نے نہ کوئی چھوٹی گل چھوڑی نہ کوئی بڑی گل چھوڑی ہے، آج تے سارا کچھ لکھ کے میرے سامنے پیش کر دیتا ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے رہے انسان دی زبان چوں نکلن والا جملہ، ہر جملہ اس کتاب دے اندر لکھ دیتا جاندہ ہے۔ اے ویڈیو قیامت والے دن انسان دے سامنے چلا دیتی جائے گی۔ کچھ لوگ ایسے ہون گے جنہ دے دائیں ہاتھ وچ نامہ اعمال ہون گے، کچھ لوگ ایسے ہون گے جنہ دے بائیں ہاتھ دے اندر نامہ اعمال ہون گے۔ نبی پاک فرماندے نے دائیں ہاتھ والے جنت دے اندر جان گے، بائیں ہاتھ والے جہنم دے اندر جان گے، لیکن نبی پاک فرماندے نے میرے صحابہ دنیا تے ظلم کرن والے، زیادتیاں کرن والے، پریشان کرن والے، لوگاں دے حق کھا جان والے، لوگاں دے نال جناب حسن سلوک نہ کرن والے، صلہ رحمیاں نہ کرن والے، جدوں انہاں دے بائیں ہاتھ دے اندر نامہ اعمال ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، سورج ایک نیزے تے ہوئے گا، زمین تپدی ہوئے گی، پیاس دی وجہ تو زبان نکل کے سینے تک پہنچ چکی ہوئے گی۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اے جہنمی لوگ اللہ دے کولو سفارش کرن گے، اللہ نو کہن گے اے اللہ آج ساڈے بارے جہنم دے فیصلے کر دے، جہنم دے اندر داخل کر دے، لیکن اس دن دی گرمی تو سانو محفوظ کر لے، اس دن دی گرمی تو محفوظ کر لے۔ حضرات وہ ایسا جہان ہے، وہ ایسا وقت ہے کہ ایک ایک بات دا حساب دینا پے گا، ایک ایک لمحے دا حساب ہوئے گا، اور قیامت والے دن انسان نو ایک ایک نیکی دا بدلہ دے دیتا جائے گا۔ حضرات اگر اسی چاہنے ہیں اللہ ساڑھے تے رحمت کر دین، ساڑھے جان تو بعد ساڑھی اولادہ تے رحمت کر دین، گھراں تے رحمتہ کر دین، اور قیامت والا دن اللہ ساڑھا سونا کر دین، قیامت والے دن اسی کامیاب ہو جائیے، قیامت والے دن جناب اسی متقین نیک تے پرہیزگار لوگوں دے اندر لکھے جائیے، پھر لوگ ظلم کرن، زیادتیاں کرن، پریشان کرن، لوگ جناب ہر دفعہ ظلم تے اتر دے چلے جان، اسی ہر دفعہ معاف کریے، صلہ رحمی کریے، اللہ دنیا تے رزق دے اندر برکتاں دے دین گے، اللہ پاک زندگی دے اندر برکت دے دین گے، مالک کائنات اولاد دے اندر برکت دے دین گے۔ اگر اسی صلہ رحمی کریں گے اللہ دنیا دیاں نعمتاں رحمتاں بھی فرمان گے، اور مالک کائنات قیامت دیاں ازمیشاں تو بھی محفوظ فرما لین گے۔ اللہ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب